دل نبی دی پیار کون او مینوں تو بولن دیو جی اچھا میں تو آپ ہی ڈر گیا خرے کی ہوا میرے تو پہلے ایک ہور مولوی صاحب آ گئے ہیں اللہ جاندہ میرا ایک تراس یہ بھی کٹ چھڑیا ہے اللہ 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 دل نبی دے پیار کولوں رجدائی نہیں اللہ تکبیر ماشاءاللہ بغیر سپیکر تو میں پہ نعرہ مارنا تو تسی بھی اچھی بولو پتہ لگی ہاتھوں کے نعرہ تکبیر جشن شان مصطفیٰ نعت مصطفیٰ اطاعت مصطفیٰ سیرت مصطفیٰ صورت مصطفیٰ مسلک حق مسلک اہل حدیث حضرت مولانا قاری بنیامین آبشا اللہ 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 دل نبی دے پیار کولوں رجدائی نہیں اے اللہ جاندہ تسی تے تھکے ٹوٹے پیو ایک میں ہوا تے ایک مسجد خطیب عبدالعزیز صاحب ہون تے اللہ جاندہ رات لنگ جانی ہے تے ایک بھائی جان بھی ہونا نال ہے اللہ اللہ توجہ کرنا درا او دل نبی دے پیار کولوں ہے تو آڑے منہ سننا چاہنا تو آڑے منہ سننا چاہنا جڑا والے دے باسیا میں بیکھنا چاہنا تو بولدا کیڈا سونا لگنا ہے ذرا میں چیک کرنا چاہنا دل نبی دے پیار کولوں رجدائی نہیں دل نبی دے پیار کولوں رجدائی نہیں سونا ہو جیاں جگ وچ لبدائی نہیں میرے نبی دی زبان میرے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگدائی نہیں فرمایا لقد من اللہ علی المؤمنین مومنین تک گل ہوگی ہن اگے سنو اذ بعث فیہم رسولا من انفسہم فرمایا اللہ پاک نے احسان کیتا ہے کنہ تے احسان کیتا ہے مومنوں تے احسان کیتا ہے اللہ سونے احسان کیے فرمایا اذ بعث توجہ میرے بارے رکھنا بھائی اذ بعث فیہم رسولا احسان ہے کہ میں نے وچ رسول بھیجیا ہے اللہ سونیا کنہ وچ بھیجیا ہے فرمایا انساناں وچ بھیجیا ہے اللہ سونیا کنہ دے وچوں بھیجیا ہے یہ رسول نوریاں وچوں آیا ہے فرمایا نا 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 اللہ ناریاں وچوں آیا ہے فرمایا نا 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 اللہ خاکیاں وچوں آیا ہے فرمایا نا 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 اللہ آبیاں وچوں آیا ہے فرمایا نا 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 اللہ رسول آیا ہے انہاں وچ کایا تے کنہ وچوں آیا ہے فرمایا من انفسہم انہاں دے وچوں آیا ہے انہاں دے وچوں آیا ہے جڑا والا کے یہ مسجد ایک نمائندہ مسجد ہے اور اسٹیج پر معزز شخصیات علماء کرام تشریف فرما میرے محترم دائی تنویر بھائی حفیظ و دیگر احباب جماعت جتنے علماء کرام اللہ کے فضل و کرم سے جن کے نام تو میں نہیں جانتا سب کے سب بیٹھے ہیں میں ان کی موجودگی میں آپ کے سامنے اپنا مسلک ذکر کرنے لگا ہوں آپ کو توجہ کے ساتھ بات کو سننا پڑے گا من انفسہم اور میرے نبی بشر نے بولو نبی پاک بشر نے سارے بولو نبی پاک ادھر آلے ہو نبی پاک اور درمان آلے ہو نبی پاک اور ادھر آلے ہو نبی پاک اور سارے ہو نبی پاک میرے نبی بشر نے پر سید البشر سبحان اللہ سید البشر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ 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 توجہ کرنا قدرات تیزی وقت میرے نبی بشر نے پر اچھی بولو سید البشر نے حضرات تیزی وقار کل کو بندہ دائیں مانا نہ کردہ پھرے لو جی اللہ دے پیغمبر نو اپنے ورگا کہہ گیا ماد اللہ گولی مار دو اس بندے جڑا نبی پاک نو اپنے ورگا کبے اس زبان تے کروڑ کیڑے پہ جانے چاہیے نے جڑی زبان کملی والے نو عام بندیاں دی طرح جناب آکھے اللہ جان دو اس دل وچ کیڑے پہ جانے چاہیے نے جڑا دل اپنے نبی پاک دا قدر دل وچ نہیں کرے جویں کو عام بندے دا قدر ہوندا ہے نا
ना दोस्तो आ मैं तेनू दसा मेरे नबी दा मुकाम की है मेरे पैगंबर दी सीरत आला मेरे पैगंबर दी सूरत आला मेरे पैगंबर दी जलवत आला मेरे पैगंबर दी खलवत आला मेरे पैगंबर दा आना आला मेरे पैगंबर दा जाना वाला मेरे पैगंबर दा मुस्कुराना वाला मेरे पैगंबर दी फजर आला मेरे पैगंबर दी ज़ोहर आला मेरे पैगंबर दी असर आला मेरे पैगंबर दी मगरिब आला मेरे पैगंबर दी इशा आला मेरे पैगंबर दी तहज्जुद आला मेरे पैगंबर दे नवाफिल आला मेरे पैगंबर दे फराइद आला मेरे पैगंबर दा क़ियामुल लैल आला मेरे पैगंबर दी तिलावत आला मेरे पैगंबर दी तरतील आला मेरे पैगंबर दी क़िराअत आला मेरे पैगंबर दी गुफ्तगू आला मेरे पैगंबर दा खिताब आला मेरे